بسم اللہ الرحمن الرحیم اللہ دے فضل و کرم شروع کر دیں اج دی ویڈیو امید کر سارے ٹھیک ٹھاک ہوو گے دوستو اسی ایسے کما چلن ایتھے ایک نا سنگر آیا پھردا بہت اٹھیا ہویا وا بڑے گانے گونے گوندا ڈیلی ایتھے سارے کول آ گئے بڑے گانے گوندا تانوں سنانا وا او آ رہیا گوندا آ رہیا چیک کرو اگے اور بیا روک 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 هاي هاي بيا هاي تو یہ چلے گیا ہے ہن جا رہا ہے ٹھیک ہے دو منٹ تھانوں سمجھ نہیں لگی کہ کوئی نعت پڑ گیا کوئی گانا گا گیا کی کر گیا ٹھیک ہے لیکن کہا گیا ہے یہ ہے ادھر ہی غریب ڈیلی ہوندا ہے ڈیلی انے ہوندا نا ساد ٹبیا والا کام نو ایتھے اوتھوں نا او نہر تو ہوندا ادھر موڑ تو او تانوں کما دیکھ رہا ہونا اے اوتھوں ہوندا وا ٹھیک ہے ادھر ساڈے گھر تو اگے پر ہے گا انہاں دا آپ دا او ہن او جا رہا تے گوندا جا رہا نہیں سمجھ لگدی کی گوندا کی رہی تے کہ نا ٹس کردا ساد آپ دل نوں غریب بڑا جوش ماردا تے اٹھ اٹھ ہوندا دوستو پھر کداں تانوں امید کردا تانوں مزہ آیا ہونا وا ساڈے سنگر دا ٹھیک ہے تے دوستو دعا خیر کرو کہ ساڈا سنگر ترقی بہت کرے ٹھیک ہے تے کیسا لگا اے دا سونگ یا جڑی شے وی ساڈے سنگر نے گائی آ امید کردا تانوں پسند آئی ہوئے گی ٹھیک ہے تے اس نال ہی ساڈی اج دی ویڈیو دا اینڈ کردے ہاں ساڈی چینل نوں سبسکرائب کر دو ساڈی ویڈیو نوں لائک شیئر کمنٹ ضرور کر دو تھینک یو اللہ حافظ